نظرانہ پیش کرو ذرا صلی اللہ علیہ یا رسول اللہ اجازت پڑھو وسلم علیکہ یا حبیب اللہ میں نہیں حضور نو خوش کرنے واسطے ایک باری اچھی پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ کوئی مقدر والا بولے وسلم علیکہ یا حبیب اللہ قرآن اور مصطفیٰ دی شان اے موضوع ناز شریف دے چاند اشعار پیش کرو ذرا سلیم بھائی زبیر بھائی توجہ چاہساں قرآن قصیدہ قرآن قصیدہ اگلے لفظ توڑے ہاتھ اٹھی جانے قرآن قصیدہ من ٹھار محمد دا قرآن قصیدہ بابے جی وقار میں بھائی دی فرمائش ہے اور میں چاندے جملے اس ناد پیش کرنے ایک بار اچھی بولو ذرا سبحان اللہ قرآن قصیدہ من ٹھار محمد دا دوزخ نہیں کدی جانا دوزخ نہیں کدی جانا ہو بیدار محمد دا جڑا ہوبدار بن کے بیٹھے بولے سبحان اللہ دوزخ نہیں کدی جانا یہ نقابت ہوندی ہے یا نعت ہوندی ہے میں ڈبل فرمائش ہے دراصل میں پڑھتا نعت ہونا لیکن کسی کسی جگہ تے فرمائش ہو جاوے تے پھر پڑھ لیں دی علامہ صاحب دی تائید دے اندر میں گل کرنا چاہنا جناب زلیخا جو کہ حضرت یوسف دے حسن تے فدا ہو یعنی تسی سارے جان دے ہو مسئلے تسی علماء کرام کو سن دے ہو تو جدو شہزادیاں کہنا زلیخا ذرا بکھا تے سی شہزادہ جس تو فدا ہیں تو شہزادیاں دے ہاتھاں دے وچ سیب آن فروٹ آن تے وہ کٹ رہی آن لیکن جدو انہاں حسن یوسف نو ویکھیا تے انگلیاں کٹ گئیں حسن ایڈا سی شعر سنو شعر کہندا ہے کہ انگلیاں کٹیاں نے انگلیاں دی جگہ تے ایک لفظ لگا ہوا ہے ہن ذرا پتہ لگدا ہے تسی کیویں سن دے بیٹھے ہو چھریاں دے نشانے تے دل ہوندا زلیخا دا دل ہوندا زلیخا دا کدوں ایک واری جے تک لیندی ایک واری جے تک لیندی رخسار محمد جڑا ہاتھ نہیں چاہ سکتا وہ اجازت چلا جاوے ایک واری جے تک لیندی رخسار محمد دا قرآن قصیدہ ایک واری جے تک لیندی رومی کشمیرہ فرما دینے 3 مہینے خلقت رجی ہائے 3 مہینے بزرگ بیٹھے ہو اور گال توڑے نالے 3 مہینے خلقت رجی اتے ویکھ یوسف کنیانی جنہ میرا سونا مدنی تکیا اوتا رجے دوویں جہانی ایک واری جے تک لیندی ایڈا بڑا شعر پچا گئے اچھی بولو ذرا سبحان اللہ ایک واری جے تک لیندی
رخسار محمد دا قرآن قصیدہ ہے۔ اور شعر کہندا ہے جب میں مر جاواں تے پھر کرنا کی؟ ایک باری ذرا بولو نا سبحان اللہ۔ دعا کرنا اللہ تعالیٰ دے گو، جڑا اچھی سبحان اللہ بولے دی قبر وچ حضور آ کے شفاعت کاری لائے۔ مر جاواں میں جس ویلے دفنانا ذرا جلدی، کیوں؟ مر جاواں میں جس ویلے دفنانا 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 ذرا جلدی، کیوں؟ کیونکہ وچ کبار دے کرنا ہے۔ جڑا سننا ہے بیٹھا جو بولے سبحان اللہ۔ وچ کبار دے کرنا ہے دیدار محمد دا، وچ کبار جس کرنا ہے وہ بولے وچ کبار دے کرنا ہے دیدار محمد دا قرآن وچ کبار تے کرنا ہے۔ ضرور پڑھ سکنا۔ لوکاں میں نوان ڈرایا، رومی کشمیر دی روح تڑپی آ فرماندے نے، رنگ بن گیا محفل دوچی بولو ذرا سبحان اللہ۔ لوکاں میں نو ہلو لوکاں میں نو آن ڈرایا، اتے رات قبر دی کالی، پر میں سنیا اتھے اس نے آنا جیدے موٹے کملی کالی، وچ کبار دے کرنا ہے دیدار، لفظ محمد ہاتھ چکنا ہے، دیدار محمد دا وچ کبار دے کرنا ہے۔ گزارش کرساں استاد اشرف صاحب سٹے دی زینت بڑھ سین تو تھوڑا اور مزہ آوے سی، ذائی مہربانی کرو تھوڑی سٹے تشریف لائے ہو۔ جڑا حضور دا امتی ہوندا ہے جدو قبر وچ رہندا ہے، تھوڑی توجہ چاہساں سیانے بندے بیٹھے ہو، جڑا حضور دا امتی قبر وچ جدو رہندا ہے تے فرشتے نکیرین آندے نے، تھوڑی توجہ وہ سوال کردے نے، مگر سوال کرن تو پہلے ایک آواز آندی ہے عرش تو آواز آندی، او آواز شعر دی صورت شعر دی صورت میں تہاڈی سماعت نظر کر رہی ہوں، وچ قبر دے کرنا ہے دیدار محمد، توجہ کرو۔ غیبوں آئی آواز فرشتیاں نو، حضور فرما رہے ہیں عرش تو، غیبوں آئی آواز فرشتیاں نو، اینو اس دے حال تے رہن دے او تھکا ہوئے عشق دے سفراں دا، اینو نال آرام دے پین دے او، اے دی روح نو، کیمرے تو پیچھے والے بندے، اے دی روح نو کرو آزاد فوراں، جھوٹے عشق دی پینگ تے لین دیو، سردار حساب جے نہیں دیندا میں بھی معاف کیتا ہے تسی رہن دیو، وچ کبار دے کرنا ہے مر جاواں میں جس ویلے دفنانا ذرا جلدی، وچ کبار تے کرنا ہے دیدار محمد دا، وچ کبار تے کرنا ہے۔ آخری شعر پیش کریں، میری حاضری دا بالکل آخری شعر ہے، جی راضی بیٹھے ہو تو پھر بولو سبحان اللہ، ایک باری پھر بولو سبحان اللہ۔ آخری شعر سن لو پھر جان چھڑاؤ، ایک باری اچھی بولو ذرا سبحان اللہ۔ کعبہ پیا جھکدا ہے سرکار دے رازے نو، کعبہ پیا جھکدا ہے سرکار دے روزے نو، کعبے دوی کعبہ ہے، کعبے دوی کعبہ ہے، ہاتھ چکو ذرا، دربار محمد دا جی کعبے دوی کعبہ ہے،
دربار محمد دا کعبے دا بھی کعبہ ککھ سواد نہ مشری اندر اساں کھنڈا بھی چکھ ڈٹھیاں پر اے نا ساریاں چیزاں نالوں گلاں میرے سجن دیاں مٹھیاں کعبے دا بھی کعبہ آخری دفعہ سارے کہہ دیو کعبے دا بھی کعبہ دربار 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 محمد دا جی کعبے دا بھی کعبہ نعرہ تکبیر